شاہ ولی اللہ محدث دہلوی احمد شاہ عبدالی نو کیا حملہ کرو؟ کیوں جی؟ انہوں نے کہا ہندوستان تے بڑے ہندو تے اے جناب مہاراجے تے اے جناب جتنے ہیں یہ بڑے غنڈہ گردی کر رہے ہیں. شاہ ولی اللہ خط لکھیا احمد شاہ عبدالی نو، عبدالی میزائل جنہ دے نام دے بنیا، انہوں خط لکھیا، انہوں نے کہا بڑے غنڈے ہو گئے ہندو تے آ کے نہ انہاں دی ٹھکائی کرو. کیوں جی؟ اے مراٹھے بہو ہی غنڈے ہو گئے. تے احمد شاہ عبدالی آیا تے احمد شاہ عبدالی جدوں ایتھے حملہ کیتا تے ابراہیم گاردی جڑا سی ساڈے وچ جویں غدار ہن، ہاں جی، احمد شاہ عبدالی جدوں ایتھے آیا تے ابراہیم گاردی جڑا سی او مراٹھا فوج دے توپ خانے دا انچارج سی. احمد شاہ عبدالی انہوں پیغام بھجوایا، انہوں نے کہا انہیں کفر اسلام دی جنگ ہے تے تو مراٹھیاں دا ساتھ نہ دے، اسلام دے نال آ کے کھڑا ہو. انہوں نے کہا نہیں میں مراٹھیاں دا نمک کھادا تے میں مراٹھیاں نوں نہیں چھڑ سکدا. انہوں نے کہا ٹھیک ہے، اسلام اپنی پاور رکھدا. ہاں تو جے اسلام دا کم نہ کیتا تا کم نہیں ہونا. میں تے صرف تینوں اتمام حجت کر رہا، کل پھر رونا نہیں. ہاں کل جدوں اسلام اپنی پاور وکھائی پھر رونا نہیں. کیوں جی؟ احمد شاہ عبدالی خط لکھیا ابراہیم گاردی نو، انہیں کہا تو مراٹھیاں دے توپ خانے دی انچارجی چھڈ دے، کفر اسلام دی جنگ ہے تے تو بندہ بن ادھر آ جا. انہیں کہا نہیں میں نہیں آنا. احمد شاہ عبدالی دی جنگ ہو گئی مراٹھیاں نال، اللہ تعالیٰ نے احمد شاہ عبدالی نو فتح دیتی. ابراہیم گاردی گرفتار ہو گیا. لوگ ہمیں کہتے ہیں جی میں فلانے بندوں، میں کہ چلیا جڑا غداری کر جائے وہ دی سزا پھر وہی ہوندی جڑی احمد شاہ عبدالی دیتی. پاکستان وچ اج امن ہو جائے ساڈی گل ہے منن، جڑا پاکستان دے خلاف گل کرے انہوں میرے حوالے کیتی آ. کیوں جی؟ کھاندے اتھوں دان تے گیت گہراں دے گاندے، او تے اتھوں لے ہوئے تے گل بکواس پہ ٹی ویاں تے بیٹھ کے ہندوستان دیاں گلاں کردے ہیں، انڈیا دیاں گلاں کردے ہیں، برطانیہ دیاں گلاں کردے ہیں، امریکہ دیاں اوصاف و کمالات بیان کردے ہیں. بھائی تو اتھے چلا جانا، ایتھے کی لیندا تو؟ ایتھے غداراں نو تسی پاڑیا نہیں جی نہیں، اس کی بھی بات سننی چاہیے. ہر بندے کو حق ہے بات کرنے کا، حق ہے بات کرنے کا. جا اتھے جا جنہ دیاں گلاں کرنا. ایتھے پاکستان حضور دے غلاماں بنایا. کڑ کتھے تے انڈے کتھے؟ کیوں جی؟ میں انہوں دسنا بھائی جتھے کڑ انڈے بھی اتھے، جتھے انڈے کڑ بھی اتھے. اے ٹی ویاں تے بیٹھ کے بکواس کرنے، کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے، کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے. یا پھر سانو بھی بلایا کرو. ایویں جھوٹ مارنے بیٹھ کے لوگ، پتہ ہی کوئی نہیں انہوں کسے گل دا. لو جی ابراہیم گاردی گرفتار ہو گیا. گرفتار ہو کے احمد اے ہوندید فیصلے احمد شاہ عبدالی دے سامنے آیا تے کہنے لگا حضور معافی چاہی دی. کی چاہی دی؟ معافی چاہی دی. احمد شاہ عبدالی کیا بھائی انہوں توپ دے منہ نال بنو. اتنی گل ہے صرف. انہوں کہا توپ دے منہ نال بنو. جب انہوں توپ دے منہ نال بنیا نا تے انہیں پھر کیا انہوں گوڑا چلاؤ، یہ پرخ چوڑاؤ، ٹکڑے کر دیو. تو انہیں جب گوڑا چلایا تو انہیں تاریخی گل کی تھی. انہیں کہا پتر خطاکار کے لیے معافی ہے، غدار کے لیے کوئی معافی نہیں. کیوں جی؟ بس اتنی بات ہے. یہ کیا بات ہے؟ جو دنیا دا اسلام دا دشمن جناب تے اے نا دی جرت ہے وہ کیبلاں تے بیٹھ کے تے وہ جناب نیٹاں تے بیٹھ کے حضور دے بارے گل کرن. ایک واری کسی نو توپ نال بنیا ہوئے نا خالد ٹینک نال، جڑے حضور دے خلاف وہ نیٹاں تے بکواس کردے نے انہاں نو خالد ٹینک دے منہ نال بنو. کوئی گلاں کرن والی ہے نہیں جی. یہ بات ہے جی حضور دے بارے گل کرن پھر تواڈے نیٹ ایک گلاں کرنے. لاؤ جی داتا صاحب نے کیا کشف المحجوب شریف میرے کول ہے داتا صاحب دی. اے تے مترجم ہے. کی ہے؟ مترجم. لوگ پڑھتے ہیں مترجم. ترجمہ یترجم ترجمہ فہو مترجم. کیوں جی؟ ترجمہ یترجم ترجمۃ فذاک مترجم. لم یترجم لم یترجم لا یترجم لا یترجم لن یترجم لن یترجم. اے ساری گردان کی پڑھتے ہیں جی مترجم. اے میرے کو ہے مترجم. سید ابو الاسناد قادری اور بھی بڑے بزرگاں ساڑھے ترجمے کیتے ہیں. ساری نور و نلا نور، ساریاں رسول اللہ دیاں خوشبوان. کیوں جی؟ کسی نو حق ہی نہیں بنتا کسی نو جناب گلاب دی خوشبو پسند ہوئے تے او موتی ہوتے تنقید کر دے. کسی نو موتی دی پسند ہوئے تے چمبیلی ہوتے. تو اپنی خوشبو تیری اپنی پسند ہے نا. ہن اے مطلب تے نہیں کہ موتی دی خوشبو ہے ہی کوئی نہیں. کہ ایویں جناب جی ساڑھے بزرگ، میں کہا سارے بزرگ. کیوں جی؟ ایک کو گل ہے کائنات وچ دل بمحبوب حجازی بستائم اور زین جہت بیت دگر پہ وستائم. اقبال کہندا دل لان دی کوئی جائے اور رسول اللہ دی مبارک ذات ہے. پھر جنہیں بھی غلامی رسول کیتی اسی اودے نال بھی دل لا لیا.